ککھ سواد نہیں اس مصری اندر تے کھنڈا بھی چکھے ڈٹھیاں ساریاں کھنڈا نالوں گلاں مدنی دیاں مٹھیاں درد ہوئے تے ہائے کوئی رہندا جری کے آمدنی دیاں گلاں کریے منہ غیراں ول کر کے مرشد اچھا میں اچھا دے سنگ لائے صدقے جوان اچھا تائی جننی ویانا صدقے جاواں ان اچھیاں تائیں جنہ نیویاں نا صدقے جاواں ان اچھیاں تائیں جنہ نیویاں نا در مرشد دا خانہ کعبہ حج ضروری کری تقوی رکھ محبوبہ وا یہ رکھیا جتے تائیں محفل چاہے ہونا تائیں سجائی جے بولو ذرا تقوی رکھ محبوبہ والا تے چل دوان